ساڈے ناں دی چھٹی کر کے، ساڈے ناں دی چھٹی کر کے ٹھنڈیاں ٹھنڈیاں کمریاں اندر بہہ کے جام چڑھاون والیو، اساں تے اج وی سڑکاں اتے لہو چھڑکاندے پھرنے آں، بھار ونڈاندے پھرنے آں۔ سجنو، بیلیو، مترو، میں ہاں تہاڈا متر صغیر تبسم، سانجھا پنجاب، چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا دے مزدوراں نوں سلیوٹ، سلامی تے خراج عقیدت پیش کردا ہاں، تہاڈا متر۔ ایہہ 1 مئی جیہڑا ہے، ایہہ دن کیہڑا دن ہے؟ ایہہ دن کیوں منایا جاندا ہے؟ ایہدے تے اسی تھوڑی جیہی گل بات کردے ہاں اج۔ سجنو بیلیو، ایہہ جیہڑا دن ہے، 1884 دے اندر امریکہ دا اک شہر ہے شکاگو، اوہدے وچ سرمایہ داراں دے خلاف، اس نظام دے خلاف مزدوراں نے اپنی آواز چکی تے اوہناں دی آواز نوں دبان دے لئی اوہناں دا خون بہایا گیا۔ لیکن ایہہ آواز کدی وی خون دبان نال یا گلے دبان نال آواز نہیں دبیندی۔ ایہہ اپنی شدت دے نال 1886 دے وچ امریکہ دے اندر ہی فیر اٹھی۔ مزدوراں نے ایہہ مطالبہ رکھیا کہ وقت دا جیہڑا کم کرن دے جیہڑے گھنٹے نیں مزدور دے، اوہ 8 ہونے چاہیدے نیں، کیونکہ مزدور وی اک انسان ہے۔ مزدور نوں کدے انسان سمجھیا نہیں گیا، اس نوں ڈنگر پشو سمجھیا جاندا ہے، جیہدے تے مال رکھیا تے دھرو کے جدھر مرضی لے گئے۔ لیکن امریکہ دے اندر 1886 دے اندر مزدوراں نے مطالبہ رکھیا کہ سانوں 8 گھنٹے کم کرن دتا جاوے۔ کیوں؟ اسی وی انسان ہاں، ساڈے وی بچے ہن، ساڈے وی سینے دے اندر دل دھڑکدا ہے، ساڈے تے اتنا ظلم نہ کرو۔ پر فیر کی ہویا؟ سرمایہ دار اوہناں دے اگے کھلو گئے۔ سرمایہ داراں نے اس احتجاج تے کرن والیاں دے اتے گولیاں برسائیاں۔ جدوں پولیس آندی ہے، پولیس آندی ہے تے پولیس احتجاج نوں روکن دی کوشش کردی ہے، لیکن اوہناں نوں جائز مطالبہ منن دی بجائے اوہناں دے چار مزدوراں نوں مار دتا گیا۔ تے اوتھے ہی پولیس دی اس کارروائی توں بعد اک بم دھماکہ ہویا، جیہدے چ اک پولیس والا اپنی جان توں چلا گیا۔ لیکن پولیس والے دے جان دین توں بعد جیہڑا غصہ آیا، اوہ مزدوراں تے لاہیا گیا۔ بغیر کسے تحقیق دے مزدوراں نوں سدھیاں گولیاں مار کے مار دتا گیا۔ درجناں مزدور زخمی ہوئے۔ پوری دنیا دے اندر تھرتھلی پے گئی۔ اوہدے بعد کئی مزدوراں نوں پھڑیا گیا، سرمایہ داراں نے پھڑ کے اوہناں تے مقدمے کیتے، اوہناں نوں سولیاں چاڑھ دتا گیا۔ ایہہ تحریک رکی نہیں۔ اس توں بعد 8 گھنٹے دا مطالبہ پورا ہو گیا۔ اج پوری دنیا دے اندر جتھے کتے وی دنیا دا کوئی وی حصہ آباد ہے، اوہ ہر ملک، ہر دیش دے اندر مزدوراں دے حق دے اندر ریلیاں کڈھیاں جاندیاں نیں، اوہناں دی آواز نال اپنی آواز نوں ملایا جاندا ہے۔ بڑے بڑے نعرے تے دبنگ بلند و بانگ دعوے کیتے جاندے نیں، لیکن افسوس، جیہدے لئی ایہہ دن منائے جاندے نیں، اوہ مزدور اج وی بھکھا سوں رہیا ہے، جیہدے نام توں اج چھٹی منائی جاندی ہے۔ پوری دنیا دے وچ اس عالمی مزدور دیہاڑ نوں منایا جاندا ہے۔ لوکی اج دے دن ٹھنڈے کمریاں دے اندر، اے سیاں دے اندر سوں رہے ہوندے نیں، لیکن مزدور اج وی سڑکاں اتے اپنا لہو وہا رہیا ہوندا ہے۔ کیوں؟ مینوں پہلے بابا نجمی دیاں اوہ لائناں یاد آ رہیاں نیں کہ جس دھرتی تے رجواں ٹکر کھاندے نہیں مزدور، جس دھرتی تے رجواں ٹکر کھاندے نہیں مزدور، اس دھرتی دے حاکم کتے، اس دے حاکم سور۔ تے میرے وانگوں چار دیہاڑے بھٹی کول کھلو، میرے وانگوں چار دیہاڑے بھٹی کول کھلو، ملا فیر وکھاویں مینوں اپنے منہ دا نور۔ کنا وڈا احتجاج دا، کتنا بڑا شعر ہے کہ میرے وانگوں چار دیہاڑے بھٹی کول کھلو، ملا فیر وکھاویں مینوں اپنے منہ دا نور۔ تے اٹ کھڑکا نال گوانڈھی ویکھو آگو ول۔ اٹ کھڑکا نال گوانڈھی ویکھو آگو ول، اوہدے نال یارانہ جیہڑا ست سمندر دور۔ ایہہ بابا نجمی دے شعر سن کہ جس دھرتی تے رجواں ٹکر کھاندے نئیں مزدور، اس دھرتی دے حاکم کتے، اس دے حاکم سور۔ تجمل کلیم ہوراں دا اک شعر میرے ذہن چ آ رہیا کہ جے سرخی چونے کتھے والی نئیں، جے سرخی چونے کتھے والی نئیں، فیر کسے مزدور نے تھکی ہونی اے۔ تے مزدوراں دے نال اسی اظہار یکجہتی تے کردے ہاں، لیکن ساڈا درد، ساڈا دل اوہناں دے دکھاں دے نال بھریا پیا اے۔ مزدور کس طرح خودکشیاں کر رہیا اے، مزدور کس طرح اپنے گھر دا، نکے نکے بال، اوہ میرے ذہن چ آ گئیاں نیں لائناں کہ لوں لوں دے وچ پیڑ جگاون لگ پئے نیں، چندرے دل دے خواب ستاون لگ پئے نیں۔ لوں لوں دے وچ پیڑ جگاون لگ پئے نیں، چندرے دل دے خواب ستاون لگ پئے نیں۔ تے ہن تے سر توں چک لے ربا بھکھاں نوں، نکے نکے بال کماون لگ پئے نیں۔ آخر دے اتے فیر ایہہ جیہڑے چھٹی منا رہے نیں، جیہڑے دوست ساڈے مزدوراں دے ناں توں، اوہناں دے لئی مزدوراں دی اک آواز کہ ساڈے ناں دی چھٹی کر کے ٹھنڈیاں ٹھنڈیاں کمریاں اندر بہہ کے جام چڑھاون والیو، اسیں تے اج وی سڑکاں اتے لہو چھڑکاندے پھرنے آں، بھار ونڈاندے پھرنے آں۔ بہت شکریہ جی، جیوندے رہو، وسدے رہو۔ ست سری اکال۔